حکومت ولوں اک واری فیر پنجاب دی ونڈ دی گل کیتی جا رہی اے۔ آکھیا جا رہیا اے کہ جنوبی پنجاب وچ وسن والیاں نوں برابری دے حق میسر نہیں تے سارے دے سارے وسائل سینٹرل پنجاب تے لاہور اندر ہی خرچ کیتے جا رہے سن۔ پچھلے ادوار میں فنڈز ایلوکیٹ کر دیے جاتے تھے، بجٹ میں ایک انٹری ہو جاتی تھی، لیکن دوران سال وہ فنڈز جو ہیں وہ ری اپروپریٹ کر دیے جاتے تھے۔ اور کہتے ہیں نا، ہاتھی کے دانت دکھانے کے اور چبانے کے اور۔ اور در حقیقت جب فنڈز کی ایکچوئل یوٹیلائزیشن کا وقت آتا تھا تو جنوبی پنجاب کو جو وعدہ کیا جاتا تھا وہ ایفا نہیں ہوتا تھا۔ جنوبی پنجاب نوں نواں صوبہ بناؤن دا مطالبہ ایس ویلے کیتا جا رہیا اے جد ملک بھر وچ مہنگائی، بے روزگاری تے عدم استحکام دا اجیہا راج اے کہ لوک حکومت نوں بددعاواں دیندے نہیں تھکدے۔ عام لوکائی دا کہنا اے کہ سرکار بنیادی ایشوز توں توجہ ہٹا رہی اے۔ دالاں دی قیمت 150، 200 روپے کلو ودھ گئی۔ پانی، بجلی، گیس، پٹرول، ٹیلی فون دے بل کتھے چلے گئے؟ کوئی ریلیف دتا ایہنے عوام نوں ہن تک؟ نہ ایہہ دئے گا، نہ ایہہ دے سکدا۔ اگر ساڈی عوام نوں ریلیف دین گے تے تاں سسٹم چلے گا، عوام کوئی خوشحال نہیں ہیگی۔ ایہہ تہاڈے سجے کھبے نیں، جنے مرضی پچھ لو، کوئی بندہ ویکھو کہ ایہناں نوں پچھو کوئی خوشحال اے۔ جنوبی پنجاب نوں نواں صوبہ بناؤن دی گل کرن والیاں اپنے علاقیاں دیاں محرومیاں کدی دور نہیں کیتیاں تے ہمیشہ الزام پنجاب دے مرکز لاہور اتے دھریا اے۔ جنوبی پنجاب جیہڑا صوبہ الگ بن رہیا اے نا، اوہ الگ صوبہ نہیں ہونا چاہیدا۔ اسیں پنجابی آں، پنجاب اک ہی ہونا چاہیدا اے۔ طاقت نوں کمزور کیتا جا رہیا اے، اپنی اپنی سیاست پالن دی خاطر ایہہ کہہ رہے نیں کہ اوہ الگ ہو جاوے، الگ ہو جاوے، تاکہ کمزور کر کے ماریا جائے ایہناں نوں۔ اسیں پنجاب دے رہن والے، پنجاب دے پتر آں، اسیں پنجاب دے وارث آں۔ اوہ بلاول اٹھ کے کہہ سکدا اے کہ سندھ دھرتی میری ماں اے، ایہہ ساڈی ماں نہیں پنجاب؟ پنجاب اک ہونا چاہیدا۔ پنجاب دی ونڈ دی کوئی ضرورت قطعی نہیں ہیگی۔ ایہہ صرف اپنی اجارہ داری، اپنی منوپولی، اپنی حکومت، اپنا ٹور، اپنے ٹیکے واسطے ایہنوں دو حصیاں چ تقسیم کر رہے نیں۔ دیکھو، جنوبی پنجاب صوبہ بنے گا تے ساڈا ایکسپینس وی ودھے گا۔ گورنر اوتھے ہوئے گا، وزیر اعلیٰ اوتھے ہوئے گا، اسمبلی اوتھوں دی ہوئے گی، کنا ایکسپینس ہوئے گا؟ ساڈی حکومت اور ساڈی قوم تے ایہہ برداشت نہیں کر سکدی۔ صوبے دا جیہڑا نا، میرے نہیں ایہہ گل سمجھ آندی پئی کہ پنجاب ایڈا بہترین صوبہ اے، ایہنوں تسیں ٹکڑے ٹکڑے کرو، ایہہ گل نہیں گی۔ تسیں ایہنوں انتظامی طور دے اتے بہتر کرو۔ حکومت نوں چاہیدا اے کہ پنجاب دی ونڈ دے غیر فطری ایجنڈے دی تھاویں اپنی کارکردگی نوں بہتر بنائے، نہیں تے لوکائی اوہنوں چنگا جواب دیوے گی۔